میں تانوں صحیح ہے گل دس رہا، کچھ بھی نہیں تسی کرنا۔ غزوہ خندق دے موقع ہوتے نا، حضرت حذیفہ بن یمان نو حضور نے بھیجیا، فرمایا پتہ کر کے آؤ، 25,000 لشکر ہو سی تے صحابہ 1500 سن۔ حضرت حذیفہ نو حضور نے بھیجیا تے فرماندے میں ویکھیا تے انہاں دیاں ہانڈیاں الٹیاں ہوئیاں، گھوڑے جناب اپنے رسیاں توڑا کے نس رہا ہے، اٹھ بھی نسی جا رہا ہے تے شدید طوفان بارش ہو رہی تے وہ سارے ادھر چھپے، کوئی جناب تمبو تے ڈہ رہے۔ کہنے لگے میں واپس جدوں ٹریا نا تو مینوں 20 شاہ سوار گھوڑیاں تے ملے، انہاں پگڑیاں بدیاں ہوئیاں تے مینوں بھائی کہنے لگے جا کے حضور نو عرض کر دینا اسی انہاں تے کچومر کٹ چھڈیا، اسی انہاں دا کچومر کٹ چھڈیا۔ تے بعد میں آ کے دسیا، میں کہ یا رسول اللہ 20 شاہ سوار ملے سن گھوڑیاں تے، فرمایا وہ فرشتے سن۔ ہاں اسلام جڑا نا وہ اپنی پاور رکھدا، انہاں کدی اسلام دی پاور استعمال ہی نہیں کیتی۔ تسی دسو ممتاز قادری کیڑی پاور نال پھندے دی طرف چلیا؟ پہاڑ بھی ہوئے تے ہل جاندا، بڈھا پیو مل کے جا رہے ہوئے، 5 سالہ پتر مل کے جا رہے ہوئے، وڈیاں بہناں مل کے جا رہی ہوں، ممتاز دی والدہ تے ہے کوئی نہیں، وڈے برا تے پھندا کے لگے ہوئے۔ ممتاز قادری دے والد صاحب کہندے ہیں جدوں ممتاز چلن لگا نا آخری واری، میں کیا پترا کوئی گل تے کیتی جا یار، آخری گل کر۔ تے کہن لگے ابا جی 5 سال گلاں ہی تے کیتیاں، اج ویکھو تہاڈا پتر جان کے ویریا، منظر ویکھو تو چھڈو اس گل۔ ہاں تیری نگاہ ناز سے دونوں مراد پا گئے، تیری نگاہ ناز سے دونوں مراد پا گئے۔ اسی ہر ویلے گلاں تاں کرنے کیوں جی؟ میدان احد وچ حضرت طلحہ نو 70 زخم لگے ہوئے سن، تسی چلے ہو خالی تقریر سنن مولی خادم تھک جاوے تے تسی سنن لگے تھک جاؤ، اے کوئی گلاں کرن والیاں؟ کیوں جی؟ میں علماء نالے گل کر رہا ہوں، ذرا سمجھو اس گل نو۔ اسلام بڑا ڈاڈا ہے، وہ بڑا ڈاڈا ہے، وہ تے آرام کرن ہی نہیں دیندا بندے۔ اے لمیاں تان کے مسلمان ستے تے آج برما دیاں چیخ دیاں بچیاں دی آواز کسے نہیں نہ سنی۔ برما دیاں چیخ دیاں بچیاں ایڈی ایڈیاں انہاں جناب پہلے لتاں ماریاں انہاں دے ڈڈاں چ بت متا نے، پھر وہ ڈہ پئیاں تو تے ترپ کے ایک واری تو انہاں چیخ ماری ہونی کہ ہن محمد بن قاسم نہیں آنا۔ اے اسلام اسی بیان کیتا، اسلام امن کا درس دیتا ہے، برما دیاں چیخ دیاں بچیاں دی آواز نہیں سننی، امن کا درس دیتا ہے۔ چاہیے تو یہ تھا کہ جب انہوں نے چیخ ماری تھی تو 10 محمد بن قاسم کھڑے ہوتے، اسی آ گئے جی اسی آ گئے، دسو کی گل؟ چیخ دیاں مر گئیاں انہاں دی کوئی۔ اے کشمیر دیاں بچیاں دریائے جہلم تے کھڑے ہو کے کہندیاں ہن محمود غزنوی تے گھوڑے نہیں آنے، اور کہندے نہیں جی نہیں، اسلام تو امن کا درس دیتا ہے۔ اسی تہاڈا کتے مدد آنی، اسی تے اپنی مسیتاں تے سپیکر نہ بچا سکے۔ اٹھو، سدا اتنے رہنا کوئی نہیں۔ جیڑی قوم اپنے مسیتاں دے سپیکر نہ بچا سکی وہ مقبوضہ کشمیر دیاں بچیاں دی آوازیں سنے گی۔ اور شام دیاں بچیاں دیواراں تے لکھیا، انہاں کیا دوبارہ عمر نہیں آنے، دوبارہ حضرت عمر نہیں آنے۔ میں حلب ویکھیا، میں جدو ٹھیک سی میں حلب وچ گیا، حلب دا ایک مکان انہاں نہیں سلامت رہن دیتا، اتنا سونا شہر سی حلب دا، ہر شے تباہ کر کے رکھ دیتی۔ کس نے پہنچنا سی؟ تسی پہنچنا سی، تسی تے اپنے مسیتاں دے سپیکر نہیں بچا سکتے۔ تساں جے کھڑے ہو جاندے محلے دار، انہوں نے کہا اذان کی ہمیں ضرورت ہے، اللہ اکبر چاروں طرف ہوگا، نکلے تو پورا محلہ جان دے دیاں گے اللہ دے گھر واسطے۔ تساں کہا ہاں جی لے جاؤ میرے خلاف۔ صدر کہنے لگا میرے خلاف مقدمہ نہ ہوئے، جنرل سیکرٹری مسجد تک کہنے لگا میرے خلاف مقدمہ نہ ہوئے، مولانا صاحب کہنے لگے او اسلام کھڑیا مارو تیر، میں تے کھڑیا۔ کوئی معمولی واقعہ نہیں ہویا، اس ملک وچ سپیکر اترے جڑا ملک بنے لا الہ الا اللہ محمد رسول اللہ دے نال۔ اے کتنے اپنے محکمیاں نال مخلصن، انہاں اے نہیں ویکھیا گستاخی رسول دیاں بتیاں بجھان کون آیا، انہاں نو نہیں ویکھیا، میری چٹی داڑھی نہیں ویکھی، مولانا نو نہیں ویکھیا، حافظ نہیں ویکھے، قاری نہیں ویکھے، ایک کو جیل سارے نو بند کر دیتا۔ کہا جی نہیں آپ کیوں آئے ہیں بتیاں بجھانے کے لیے؟ تسی اپنے ایمان نہ دسو، اینج کرنا بے ادبی رسول ہے۔ میدان
حدیبیہ وچ انج کیتا عروہ بن مسعود نے حضور دی مبارک داڑھی وال تے حضرت مغیرہ بن شعبہ اپنا سکے چاچے دے ہاتھوں تے تلوار اندر دستہ ماریا ورنہ آخر یدک عن لحیت رسول اللہ واللہ تصل الیک، فرمایا چاچے ایسے تو حضور کی طرف کر رہا ہے، دوبارہ ایسے کیا تو میں تمہاری گردن اتار دوں گا، پیچھے کر۔ اب بتاؤ حضور کے گستاخ کی بتیاں جلنا یہ گستاخی رسول نہیں ہے؟ اور ہماری قوم جو ہے وہ کہتی ہے جی مولانا، میں کہو دسو پھر کیڑا دین ہے، تسی سانو وہ دین سمجھاؤ تاکہ اسی اس دین اتے چلیے۔ مسیطہ دے سپیکر بھی اتران تے کوئی حرج نہیں، مرزائی اٹھ کے جناب چکوال دے وچ مسلمان شہید بھی کرن، اس دے مقابلے 100 مسلمان اندر بھی ہو جان، پھر بھی مرزائیاں دے خلاف گل نہیں کرنی۔ پیر میر علی شاہ دی کتاب تے پابندی لگے، پھر بھی مرزائیاں دے خلاف گل نہیں کرنی۔ پھر دسو کیڑا دین ہے جڑا تسی بیان کر دیو تے پڑھا دیو، مینوں بھی سمجھاؤ تاکہ اسی بھی وہ دین بیان کریے۔ جس دین وچ قربانی کوئی نہیں، جس دین وچ سختی کوئی نہیں، جیڑا دین کہندا ہے صحابہ دیاں گردناں انہیں لے لیاں تے تیری گردن بڑی قیمتی